ایک 8واں سال کہہ جے آ گیا ہے میں مدینہ تو رسول نہیں جا سکیا روضہ رسول تے سلام واسطے حاضر نہیں دے سکیا یا اللہ میری مجبوری ہے میری کمزوری ہے میری اس مجبوری کمزوری نو معافی چ تبدیل کر دینا اور لیکن کہندے نے میں کمرے دے اندر اپنے آپ نال سسکیاں پردہ پیاساں ابن ثابت اللہ تینوں توفیق دے وے ہن 60ویں سال بھی چل لیکن حالے جان دی ہمت نہیں کمزوری یا کوئی رکاوٹاں بن گئیاں اکھاں چ آنسو نے بیٹھے اے ہوئی تفکرات دی روشنی چ بہ گئے ادھر اونگا یہ مدینے دا تاجدار مکہ مکرمہ آ گیا کمرے دے اندر جلوہ فروز ہو گئے ابن ثابت نو کہن لگے ابن ثابت میرے غلاماں جیڑا میرے تک مجبورن نہ پہنچ چکے سکے مینوں رب نے مجبور نہیں بنایا مالک و مختار بنایا میں اس مجبور عاشق دی مجبوری نو ویکھ دیاں آپ انہوں دیدار کرانا آ جانا یقین ہے آپ ہر عاشق کہ گھر تشریف لاتے ہیں جے نبی دے عاشق بیٹھے ہو تو نہ گونج بھی پہنی چاہیے دی نا بلند آواز نہ کیا دے ہو سنا نہیں یقین ہے آپ ہر عاشق کہ گھر تشریف یقین ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں یقین ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا ہاتھ کھڑے کر کے سارے حضور نو عرض کرو میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ کرم کی ایک نظر مجھ پر خدا را یا رسول اللہ کرم کی ایک نظر مجھ پر خدا را کرم کی ایک نظر مجھ پر خدا را یا رسول اللہ تم ہی ہو بے سہاروں کے سہارا تم ہی ہو سہاروں کے سہارا یا قال رب اوزعنی ان اشکر نعمتک التي انعمت علی وعلى والدی وأن أعمل صالحا ترضاه صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين
وقال الله تبارك وتعالى في شان حبيبه صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا يا حبيب الله اسمع قالنا بحر غم مغرق خذ يدي سهل لنا أشكالنا خذ يدي خذ يدي خذ يدي سهل لنا أشكالنا يا رسول الله انظر حالنا سامعین و حاضرین کرام، مختصر حمد و نعت تو بعد آپ حضرات سامنے قرآن کریم فرقان حمید دے 26 پارے چوں رب العزت خالق کائنات جل مجدہ الکریم دے مختصر جے چند کلمات طیبات تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ رب العزت خالق کائنات جل جلالہ و اما نوالہ و اعظم شانہ و اتم برہانہ و لا الہ غیرہ نے ان کلمات طیبات دے اندر
خصوصی طور تے نبیاں دے بادشاہ مقتدہ پیشوا آقا کل مولا کل ختم رسول ہادی سبل شہنشاہ کائنات روح کائنات جان کائنات اصل کائنات سید المرسلین رحمت للعالمین انیس الغریبین راحت العاشقین علیہ الصلاۃ والتسلیم دے پیارے یار غار اور یار مزار خلیفہ اول جانشین پیغمبر قصر صداقت شہنشاہ منبع صدق و صفا حضرت سیدنا ابو بکر صدیق رفیق عتیق رضی اللہ تعالی عنہ دی شان نو دوبالہ فرمایا ہے۔ انہاں دے متعلق رب العزت خالق کائنات نے ایک جگہ تے نہیں مختلف مقامات تے انہاں دیاں شانہ بیان کیتیاں۔ گزشتہ تقریباً 2 جمعے گزر گئے شان صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے سلسلے آپ حضرات دے سامنے عرض کر رہے ہیں۔ قرآن و حدیث اور اولیاء کرام دے ارشادات دلائل دی روشنی تفسیر حدیث دے حوالے نال کافی گفتگو ہو چکی ہے، تو اج بھی انشاءاللہ تعالی تھوڑے سامنے اس نبی کریم صلی اللہ علیہ وسلم دے خلیفہ اول دے بارے عرض کرانگا۔ دعا فرماؤ خالق کائنات حق بیانی دی توفیق عطا فرمائے، حق بیانی تے سبنا دوستانوں عمل دی توفیق بخشے۔ رب العزت خالق کائنات نے اپنے پیارے حبیب اکرم سید عالم نور مجسم علیہ الصلاۃ والتسلیم دے خلیفہ اول نو بہت مقام شان عطا فرمایا ہے۔ ہم دیکھو ثانی اثنین اذ ہما فی الغار، ثانی اثنین یعنی دوہاں دا دجا، ثانی اثنین یہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے سلسلے خدا نے بیان فرمایا۔ اذ ہما یہ تسنیہ دی ضمیر ہے، یہ ایک نبیاں دے بادشاہ نے دوسرے ابو بکر صدیق نے۔ فی الغار، غار اس غار تو مراد ہے غار ثور، غار ثور دے اندر یہ دونوں ہستیاں جلوہ فروز۔ غار ثور دے اندر جڑیاں ہستیاں جلوہ فروز ہوئیاں انہاں دا ذکر خدا نے قرآن چ فرما چھڑیا ہے، اور ابو بکر صدیق نال نے دیکھو شان صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ اور پھر میں گزشتہ جمعہ دے اندر یہ بھی عرض کیتا ہے کہ دیکھو انہوں نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بات کر رہے ہیں کہ آپ نے ایمان لے آندہ ہے تے خدا عز و جلہ نے انہاں دے ایمان دی تصدیق قرآن چ ذکر فرما چھڑی۔ والذی جاء بالصدق، او ہستی یعنی نبیاں دے بادشاہ علیہ تحیت و ثناء آمنہ دے لال اللہ پاک دی توحید اور اپنی نبوت و رسالت اے لے کے آئے۔ وصدق بہ، اور اس دی تصدیق جیس ہستی نے کیتی یہ مرداں چوں سب تو پہلے وہ تفسیرہ پڑھ کے ویکھو، مولا علی رضی اللہ تعالی عنہ دے ارشاد پڑھ کے دیکھو، نتیجہ اے وے جیڑی ہستی نے مرداں چو سب تو پہلے نبیاں دے بادشاہ دی تصدیق کیتی ایمان لے اندہ، او دا نام ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ اور پھر شان صدیق چو خدا نے ایک جگہ فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى، کہ اس ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی شان وے کہ انہوں جہنم تو بہت دور رکھیا جائے گا، اور یقیناً وہ شانہ والے نے آنا بانا والے نے اللہ پاک نے اتقا انہوں کیا۔ تفسیرہ اٹھا کے ویکھو، اتقا ایک ہندہ متقی، ایک ہندہ اتقا، اس میں تفضیل دسی گیا ہے، معنی دی زیادتی ہے، یعنی نبیاں رسولہ تو بعد کائنات دے ہر انسان، ہر نبی پاک دے صحابی،
ہر ولی نبیاں رسولہ تو بعد جتنے انسان ہوئے نے سبنا نالوں اگر کوئی شخصیت رب دے دربار چ افضل تے اعلیٰ تے بالا زیادہ متقی پرہیزگار ہے اس شخصیت دا نام ابو بکر صدیق ہے. گج کیا کہنا سبحان اللہ رضی اللہ تعالیٰ عنہ. حضرات محترم تو لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء. یہ پچھلے جمعہ عرض کر چکا ہے یہ بارے چ، لیکن چونکہ کچھ دوستاں دا ملان ہے سی تو اس ملان دی وجہ تو دوبارہ تفصیل چ نہیں اشارتاً بات عرض کر رہے ہیں. تو اگے انشاءاللہ بیان شروع ہو رہے ہیں. ایک گزشتہ نو اگلے نال پیوستہ کردہ پہ ہیں تاکہ وہ جوڑ مکمل ہو جائے کہ شان صدیق ویکھو خدا نے قرآن چ کتنی بیان فرمائی ہے. تو حضرت ابو بکر صدیق دی صداقت نو قائم رکھن واسطے خدا تعالیٰ نے قرآن پاک دی چوتھے پارے دی آیت کریمہ دا جملہ بھی نازل فرما دیتا ہے. یہودی جھوٹے نے، یہودیاں دا پوپ بڑا بڑا فخاس نامی وہ بھی جھوٹا ہے. اے پیارے محبوب علیہ السلام تو اڈا یار ابو بکر صدیق سچا ہے. انہاں دی صداقت واسطے قرآن دی آیت آ گئی. اور پھر شان صحابہ حضرت ابو بکر صدیق اگے نظر آ رہے ہیں، اگے نظر آ رہے ہیں. صحابہ کرام دی شان چ کوئی ایک آیت ہے؟ بہت ساریاں آیتاں قرآن پاک دے اندر موجود نے. ہر قرآن پاک دی آیت جڑی صحابہ کرام دی شان چ تے او تسی اندازہ لاؤ بھی صحابہ چوں افضلیت والی شخصیت ابو بکر صدیق دی ہے. اللہ تعالیٰ کتے قرآن پاک دے اندر مہاجر تے انصار صحابہ دا ذکر فرما کے انہوں نے فرماتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ کہ اے صحابہ مہاجر نے یا انصار نے یا مہاجر نے، اے مہاجرین تے انصار صحابہ جتنے نے 1,24,000 صحابہ علیہم رضوان، اللہ کریم قرآن چ فرما رہے ہیں میں اللہ ہو کے اپنے پیارے مصطفیٰ کریم دے سارے صحابہ تو راضی ہاں. گج کے آکھو سبحان اللہ، پھر آکھو سبحان اللہ. جے اللہ کریم 1,24,000 صحابہ تے راضی ہے تے ابو بکر صدیق تے صحابہ چوں افضل و اعلیٰ نے تو اللہ تعالیٰ حضرت ابو بکر صدیق تو کتنا اعلیٰ راضی ہوئے گا، کتنا اعلیٰ راضی ہوئے گا. سبحان اللہ. اللہ کریم نے تے بلکہ ایتھوں تک ارشاد فرمایا وَلَا سَوْفَ يَرْضَى، ان قریب او یعنی ابو بکر صدیق یردار راضی ہو جائے گا. وَلَا سَوْفَ يَرْضَى، ابو بکر صدیق راضی ہو جائے گا. اللہ تعالیٰ اپنے محبوب علیہ السلام نے فرماتا ہے وَلَا سَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى. قربان جائیے اے سونیا تینو اللہ کریم ان قریب اتنا عطا فرمائے گا، تیرا رب تینو اینا دے گا کہ تو راضی ہو جائے گا، تو راضی ہو جائے گا. سبحان اللہ. اللہ اپنے سونے نو بھی راضی کرے گا تے راضی کر رہے ہیں، تے راضی کر دیتا ہے. اسی طرح اللہ اپنے سونے محبوب دے پیارے یارے غار تے یارے مزار دے متعلق بھی فرمان دے ہے کہ انہیں میرے محبوب علیہ السلام دی خاطر وطن بھی قربان کیتا، وقت قربان کیتا، اولاد قربان کیتی، بیویاں قربان کیتیاں، جائیداد قربان کیتی، پیسہ تیلا قربان کیتا. ہر شے سونے محبوب دے قدمہ تو قربان تے فدا تے نثار پیا کر دے. اس واسطے میں ایدی شان دے ڈنکے بجا رہے ہیں جے میں اپنے محبوب علیہ السلام نو اینا راضی کرانگا تو میں کہہ رہے ہیں وَلَا سَوْفَ يَرْضَى، ان قریب میرے محبوب دا محبوب یار غار بھی راضی ہو جائے گا. ساری کائنات محبوب نو راضی کرن رہی نا، خدا نو راضی کرن رہی تے خدا مصطفیٰ نو راضی کرن رہے ہیں. اور مصطفیٰ دے صدقے سبحان اللہ شان صدیق اکبر تے غور کر کے دیکھو کہ انہوں نے مقام کتنا مل رہے. وَلَا سَوْفَ يَرْضَى،
اللہ فرمان دے میرے یار دا یار صدیق ان قریب راضی ہو جائے گا. ایدت ایک واقعہ میں کوٹ کر لگا، ذرا توجہ فرماؤ. وَلَا سَوْفَ يَرْضَى ان قریب وہ راضی ہو جائے گا. غزوہ تبوک سفر طویل سی مدینہ پاک تو، گرمی اشد سخت گرمی تے تعداد بھی مسلمانہ دی کٹ تے کھاون پیون واسطے چیزاں بھی بہت کٹ، آلات حرب بھی بہت کٹ، لیکن ایمان دی تقویت، عشق رسول دی تقویت، یہ دو چیزاں زیادہ تو زیادہ. جی تے اس غزوہ تبوک دے موقع تے امام الانبیاء خاتم الانبیاء علیہ تحیات و ثنا نے جان واسطے مجاہدین تیار کرنے واسطے اعلان فرمایا، اعلان کروایا، بلکہ خود نبوت و رسالت علی زبان ہلی. امام الانبیاء نے فرمایا اس غزوہ تبوک دے موقع تے اس دی تیاری واسطے کون کون بھئی سامان مہیا کر سکتا ہے؟ سامان اس دی تیاری کرو بھئی، آپ بھی تیار ہو، وہ کھاون پیمن دیاں چیزاں بھی تیار کر لو، آلات حرب بھی تیار کرو. یہ سارے سلسلے جو جنگ دے وچ آن جان دے سلسلے ہوندے نے وہ دی تیاری کرو. اس غزوے دے اندر بڑے بڑے صحابہ کرام نے جانی مالی قربانیاں پیش کیتیاں. کسے نے کوئی مال پیش کیتا، کسے نے کتنا مال پیش کیتا، کسے نے کتنا مال پیش کیتا. حضرت سیدنا عمر بن خطاب خلیفہ دوم برحق جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے میرے پاس اونا دینا چ کافی مال سی. میں آکھیا امام الانبیاء نے اس غزوے دی تیاری واسطے سامان جمع کرنا واسطے اعلان فرمایا ہے، آرڈر دیتا ہے. فرماندے نے میرے کو چونکہ مال کافی سی، میرے دل دے اندر ایک خیال آیا نیکیاں چوں ایک دجے تو اگے ود جانا چاہیے. فاستبقوا الخیرات، نیکیاں چ ایک دجے تو اگے ودو. اللہ اکبر. فرماندے نے میں اس نیت نال اے خیال کیتا اج میں امام الانبیاء دی بارگاہ چ اس جنگ واسطے اینا مال حاضر کرانگا. مینوں لگدا ہے اینا مال جنہ میں لے کے آوانگا شاید ابو بکر صدیق اینا نہ لے کے آن. میں اج اونا نالوں بھی ود کے اللہ دے محبوب دی بارگاہ چ اے مال دی قربانی پیش کر دیاں گا. میں زیادہ مال لے آنا ہے. ویکھیا دے جناب سیدنا عثمان غنی ذوالنورین نے بڑا مال خرچ کیتا ہے، بہت زیادہ گھوڑے پیش کیتے، اونٹ پیش کیتے، ماں ساز و سامان دے، اشرفیاں دینار پیش کیتے اور بڑا سامان دیتا. عبد الرحمن نبی پاک دے صحابیوں نے بڑا مال پیش کیتا. اس تو علاوہ باقی صحابہ نے اپنے اپنی ہمت دے مطابق بڑا مال پیش کیتا. اور جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرما دل میں اس نیت نال کہ ابو بکر صدیق تو اج اس نیکی چ اگے ودن دی کوشش کرانگا. کر گئے کر بیوی نو بچیاں نو آکھیا کہ ادھا مال کر رکھ لو، ادھا مال کر دا سارے دا سارا ادھا جڑا بندا ہے، سارے چوں ادھا جڑا بندا ہے او میں محبوب دے قدماں چ حاضر کر دینا ہے. سارا مال کٹھا کیتا جو ادھا حضور دی بارگاہ چ لے آئے. امام الانبیاء خاتم الانبیاء علیہ تحیات و ثنا نے فرمایا اے پیارے عمر فاروق ما بقیتا لأہلک، گھر والے واسطے کی چھڑ کے آئے ہو؟ حضرت ابو بکر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کر دینے یا رسول اللہ یا حبیب اللہ یا نور اللہ علیہ الصلوۃ والسلام مثلہ سونیا جنہ لے آیا اینا کا گھر بھی چھڑ آیا.
جنہ لے آیا انہاں گھر چھڈیا آیا ادھا لے آیا تے ادھا حضور دی بارگاہ چ پیش کر دیتا ہے۔ امام الانبیاء علیہ تحیت و ثنا نے جناب حضرت فاروق اعظم دے اس مال نو قبول فرمایا۔ حالے اتنی بات اندی پئی ہے پروانہ شمع مصطفیٰ جناب سیدنا ابو بکر صدیق رفیق عتیق رضی اللہ تعالی عنہ نو ویکھیا گیا، آپ اپنے سارے کردہ سارا ہی مال اکٹھا کر کے لئی آ رہے نے، سارے کردہ سارا مال کٹھا کر کے امام الانبیاء علیہ تحیت و ثنا دی بارگاہ چ لئی آ رہے نے۔ جدوں لئی آ رہے نے حضور دی بارگاہ چ اے سلام عرض کیتا اور آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ عرض کیتی سونیا اے مال حاضر ہے۔ امام الانبیاء نے ویکھیا کہ جناب سیدنا ابو بکر صدیق نے اپنی جیڑی اے قبا پہنی ہوئی سی انہوں بٹن لا کے اوتھے کنڈیاں دے بٹن لائے ہوئے سن تے جڑا اچھا لباس سی جبہ سی یا کرتا سی یا قبا سی اس نو بھی حضور علیہ السلام دی بارگاہ چ پیش کر دیتا۔ آپ ایک بوریا ایک ٹاٹ جیسا کھردرا جیا کپڑا اپنے جسم تے پا لیا اور انہوں بھی جس ویلے جناب کنڈیاں دے نال انج سجا لیا بھائی کنڈے لا لے تے جس لباس نال بٹن لگے سن او لا کے امام الانبیاء دی بارگاہ چ بٹن تک بھی پیش کر دیتے۔ مال جو پیسہ تیلا سوئی تاگا بٹن اللہ ہر شے کر دی کنج کے امام الانبیاء دی بارگاہ حاضر ہو گئے۔ عرض کی تھی سونیا تیری بارگاہ صلاۃ و سلام پیش کر رہے ہیں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے صدیق اکبر دا جس ویلے اشار دیکھیا کیفیت ویکھی کہ اپنا جڑا اصلی لباس پیارا صدیق پہلے پہندا سی اج او بھی نہیں پہنیا، اج ٹاٹ دا یا بوریے دا لباس پہنے تے بٹنا دی جگہ تے کنڈے لائے ہوئے نے اور سارا مال حضور دی بارگاہ چ پیش کر دیتا۔ امام الانبیاء خاتم الانبیاء علیہ تحیت و ثنا فرماندے نے ما ابقیت لأہلک اے پیارے صدیق اکبر کار والیاں واسطے کی چھوڑ کے آئے ہو؟ جناب سیدنا ابو بکر صدیق دا دی عرض ویکھو ذرا توجہ فرماؤ، جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی عرض ویکھو، عرض کر دینے یا رسول اللہ ابقیت لہم اللہ ورسولہ۔ ترمذی شریف سے حاصل حدیث دی کتاب مضبوط ترین جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی میرے سونے آمنہ دے لال بے مثلو بے مثال با کمال با جمال علیہ السلام سونے جدوں دا تیرا کلمہ پڑھے آئے مال نال پیار نہیں رہا، جائیداد نال پیار نہیں رہا، دنیا دی کسی شے نال پیار نہیں رہا، ہن پیار سونے تیرے نال تیرے نال پیار پیا کرنا۔ اے سارا مال سونے تیری بارگاہ حاضر ہے تے گھر کی چھڈ کے آیا حضور اب قیت لہم اللہ ورسولہ، گھر اللہ تے اللہ دا رسول چھڈے آیا باقی سب کچھ تواڈے سامنے حاضر ہے۔ ذرا توجہ کریں اب قیت لہم اللہ ورسولہ، میں اللہ تے اللہ دا رسول گھر چھڈ کے آیا ہے، کیا مانا؟ رسول پاک تے بجسم ہی ابو بکر صدیق دے سامنے نے، ابو بکر صدیق دے سامنے نے، یار دے سامنے میں یار دا جلوہ پہ ویند ہے تے یار عقیدہ بیان پہ کر دے حضور دے صحابی دا عقیدہ سن۔ نبیاں دے بادشاہ فرماندے نے گھر کی چھوڑ کے آیا ہے، عرض کیتی سونیا پاویں میرے سامنے تسی بجسم ہی جلوہ فروز ہو، میں تو آڈے سامنے تسی میرے سامنے ہو، آقا تو آڈی محبت عشق اے تیزی دے نال گواہی پیا دیندہ ہے اور حقیقت مبنی ہے۔ خدا نے تہانوں اتنیاں طاقتاں بخشیاں نے جے تسی میرے سامنے موجود ہو میرے گھر دے اندر بھی تسی موجود ہو۔
ابقیت لہم اللہ و رسولہ، میں اللہ تے اللہ دے رسول نو گھر چھڈ کے آیا ہاں۔ تے رسول پاک کہہ سکتے سن میں تے تیرے سامنے موجود ہاں، تو غلط بیانی کرن دے ہیں، میں تیرے گھر کدوں ہاں؟ سونا محبوب کہہ سکتا سی تو غلط بیانی کرنا ہے، تیرا عقیدہ غلط ہے، میں تے صرف ایتھے ہی ہاں، گھر تیرے میں کدوں ہاں؟ نبیاں دے بادشاہ نے تردید نہیں کیتی، رد نہیں کیتا، اس واسطے نبیاں دے بادشاہ خوش ہوندے نے کہ میں بجسم ہی اگرچہ ایک جگہ تے ہاں، نورانی روحانی طور تے کائنات ہر جگہ حاضر و ناظر ہاں۔ اور اے عقیدہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا ہے، تے نبیاں دے بادشاہ نے او دا رد نہیں کیتا، انہوں غلط نہیں آکھیا، بلکہ پیار نال ابو بکر دے عقیدے نو قبول فرمایا ہے۔ گنج کے کیا دے سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مسلمانہ ساڑھا عقیدہ تائیوں یہ ویکی بندہ کہ بحکم خدا تم ہو موجود ہر جاؤ، بحکم خدا تم ہو موجود ہر جا۔ ذرا آگے آ جاؤ، سبھی صاحب آگے آ جاؤ، رانا صاحب ماشاءاللہ آگے آ جاؤ۔ بحکم خدا تم ہو موجود ہر جا، یا رسول اللہ، یا حبیب اللہ، یا نور اللہ علیہ السلام، بحکم خدا تم ہو موجود ہر جا، بظاہر ہے طیبہ ٹھکانہ تمہارا، بظاہر ہے طیبہ ٹھکانہ تمہارا۔ حضرت ابو بکر صدیق نو پتا سی میرے نبی دی شان حاضر ناظر ہون دیئے وے، یا ایوہ النبیو انا ارسلناک شاہدن، اور ابو بکر صدیق نو پتا سی اسی نبیاں دے بادشاہ کولوں حضور دے حاضر ناظر ہون دا عقیدہ سنے آئے۔ حضور فرماندے سن، رب فرماندہ وجئنا بکا علی ہؤلاء شہیدا، بحکم خدا تم ہو موجود ہر جا، بحکم خدا تم ہو موجود ہر جا، بظاہر ہے طیبہ ٹھکانہ تمہارا، بظاہر ہے طیبہ ٹھکانہ تمہارا، آنکھوں بظاہر ہے طیبہ ٹھکانہ تمہارا، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ حضرات محترم ذات توجہ کرو، بعض نے کیا جی، بعض نے کیا جی، اللہ تعالیٰ دا فضل تے نبی دی رحمت اوتھے حاضر بھی ہے ناظر بھی ہے۔ میں کیا رحمت تے فضل جے اللہ دا ہے تے او کیڑا محبوب خدا سب تو وڈا فضل نے، سب تو وڈی رحمت مصطفیٰ دی ذات ہے، تو کیڑیاں پیا گلا کرنا ہے۔ ابو بکر صدیق کہندے نے سونیاں رب دا فضل رب دی رحمت میرے گھرچ بھی ہے، تسی ایتھے بھی ہو اوتھے بھی ہو، بلکہ اے تے حالے انہاں دو جگہ کے ہے، انہاں نو پتہ سی نبی اوتھے بھی ہے جتھے اسی نہیں جا سکدے۔ جگہ کیوں خالی رکھی، تھوڑی جی اور اگے آ جاؤ جناب، ایتھے آؤ، آ جاؤ آ جاؤ آ جاؤ، ماشاءاللہ۔ بس توجہ فرماؤ مسلمانوں، کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جنہ دی شان خدا خود بیان فرمائے، جنہ دی شان مصطفیٰ بیان فرمائے،
انہاں دیاں شاناں دا کون اندازہ کر سکدا ہی؟ ایک دیاڑے امام الانبیاء خاتم الانبیاء سلطان الانبیاء آقا کل مولا کل ختم رسول حادی سب اللہ علیہ الصلوۃ والتسلیم فرمان لگے اے میرے غلاموں یا رسول اللہ حکم ہوئے پیارے آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم نے ارشاد فرمایا خصال الخیر نیکی دیاں خصلتاں ثلاث مئات و ستون خصلتاں 360 خصلتاں نے کہ دیاں نیکی دیاں بولو نیکی دیاں کنیاں خصلتاں 360 نیکی دیاں خصلتاں نے آقا صلی اللہ علیہ وسلم فرما دینے اللہ کریم جدوں کسے اپنے بندے تے پلائی دا ارادہ فرما لیندہ ہے اونا 360 چوں ایک خصلت نیکی دیو دے وچ پر دیندہ ہے یاد خولو بحال جنہ جیدی وجہ نال بندہ جنتی ہو جاندہ 360 نیکی دیاں خصلتاں 360 چوں ایک بندے دے اندر اللہ پر دے وے تے ایک دے نال ہی جنت وچ چلا جائے گا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبیاں دے بادشاہ کلوں یہ حدیث پاک سن کے نبوت و رسالت علی زبان تو ایک کلمات سن کے خوشی دا اظہار پہ فرما دینے اور عرض کر دینے یا رسول اللہ یا حبیب اللہ علیہ السلام آفیہ شیء منہا میرے سونے 360 چوں کوئی میرے چ ہے کہ نہیں یا رسول اللہ 360 نے نیکی دیاں خصلتاں 360 چوں میرے چ بھی کوئی ہے کہ نہیں میرے سونے نبی نے فرمایا نعم ہاں ہے یا رسول اللہ دس دیو میرے آقا فرما دینے جمع من کلن تیرے چ ساریاں دیاں ساریاں ہی پائیاں جاندیاں نے چرچا ہوا جہان میں پیارے صدیق کا چرچا ہوا جہان میں پیارے ایجنی ذرا گج کے پڑھا کرو چرچا ہوا جہان میں پیارے چرچا ہوا جہان میں اے پیارے صدیق کا چرچا ہوا جہان میں پیارے صدیق کا سچا ہے یار وہ میرے رب کے حبیب کا سچا ہے یار وہ میرے رب کے میں قربان جاؤں امام الانبیاء خاتم الانبیاء علیہ تحیات و سلام موج چاہے ہوئے میرے آقا سرور انبیاء علیہ تحیات و سلام فرما دل اے پیارے صدیق اکبر اللہ نے تینوں بڑا مقام شان عطا فرمایا ہے انہا شان نبیاں رسولہ تو بعد اگر ساری خدائی چھ کوئی افضل تعالی ہے او جناب سیدنا ابو بکر صدیق ہے سبحان اللہ قربان جائیے اور آؤ ذرا اور محبت دی گل تو سناواں امام الانبیاء خاتم الانبیاء علیہ تحیات و ثنا دے دونوں یار خلیفہ چہارم بھی خلیفہ اول بھی دونوں مل کے بیٹھے ہوئے نے سبحان اللہ شیر و شکر نے نبیان دے بادشاہ علیہ تحیات و ثنا دے دونوں یار حضرت ابو بکر صدیق رفیق عتیق بھی اور حضرت حیدر کرار داماد مصطفیٰ مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دونوں یار نبیان دے بادشاہ علیہ تحیات و ثنا دے آپچ بیٹھے بڑی محبت امیز گفتگو جاری ہے اے جناب بڑی پیاری پیاری مٹھی مٹھی گفتگو کر دیاں جناب مولا علی حیدر کرار شیر خدا مشکل کشا حاجت روا سنیہ دے پیر نبی دے ویر صحابہ دے مشیر امیر المومنین خلیفۃ المسلمین حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے حضرت پیارے صدیق اکبر دی بارگاہ چرز کی تھی اے پیارے صدیق اکبر اے تے فرماؤ ہاں اللہ کریم نے نبیاں رسولہ تو بعد جڑا توانو اے مرتبہ عطا فرما چھڑیا اینا مرتبہ تسی پایا کے میں
इन्ना मरतबा तुसी पाया किवें? ऐ प्यारे सिद्दीक अकबर दसो हाँ इन्ना मरतबा तुहानू मिल किवें गया? जनाब सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु अर्ज करदे ने प्यारे अली रज़ी अल्लाह तआला अन्हु का पहली गल ते ए वे मैं लोकां नू वेखिया दो तरह दे लोग सन, दो तरह दे एक निरे दुनियादार एक दीनदार। लेकिन गल ए वे जेड़े निरे दुनियादार उन्हां दी ते मैं परवाह नहीं करदा। एक सन दीनदार वो आखरत दी तलब करदे सन, आखरत दी तलब करदे सन। मैं आख्या दुनियादारो तुसी भी परे ओ आखरत दी तलब करने वाले हो, तुसी भी हाले उरे दियां गल्लां करदे हो। आओ मैनू पुछना है, मैं तुहानू दसना है, अगर मेरे नाल टुरना चाहुंदे हो असी ना ते दुनियादार ते ना आखरत दी तलब दी नीयत नाल नेक कम करने असां सिर्फ मौला दे तलबगार असी सिर्फ केदे तलबगार भाई साहब इत्थे आ जाओ माशाअल्लाह अस्सलाम वालेकुम। असी सिर्फ मौला दे तलबगार मौला अल्लाह ताला नू भी कहंदे ने, मौला अल्लाह दी अता नाल रसूल पाक नू भी कहंदे ने। मौला दे कई माने ने लेकिन इत्थे जेड़ी बात है ना फब दी सजदी वो ये होई है कि अल्लाह ताला नू तलब कर रहे हैं या उसके रसूल पाक नू तलब कर रहे हैं? ठीक, मैं मौला दी तलब की थी। आ जाओ दुनियादारों मेरे पीछे। ओए आखिरत दी तलब करने वालों, हमने जन्नत में जाना है, हमारा ईमान सलामती से रहे हैं, हमारा आखिरत में नतीजा अच्छा निकले। आप फरमाते हैं तुम नमाजें पढ़ते हो, रोजे रखते हो, हज करते हो, ज़कातें देते हो, नेक अमाल करते हो, आखिरत संवारने के लिए, जन्नत में जाने के लिए, आखिरत को तलब करने के लिए ये नेक काम करते हो। मैं तुम्हें कहता हूं इसलिए ना करो। जिसने नमाजें हमारे पास रखी हैं, जिसके रोजे हैं और जिसकी नेकियां हैं, जिसने नेक अमाल को पैदा किया है, उस खालिक़े कायनात की तलब करो और या फिर उसकी अता से उसके मालिके कायनात को तलब करो। गल ते ना असल गल है ये। और इमामुल अंबिया खातमुल अंबिया अलैहि तहियत व सना दे ए प्यारे यार और नबी पाक अलैहिस्सलाम दी आल पाक दे फर्दे आला जनाब प्यारे अली शेर खुदा दामाद मुस्तफ़ा ने फिर दूसरा सवाल किया। जनाब फिर होर बात बयान फरमाओ। आपने फरमाया प्यारे अली रज़ी अल्लाह ताला का दूसरी गल वे मैं जदों तो सोने दा कलमा पढ़ लिया, मैं पेट भर के खाना नहीं खाता। क्यों नहीं खाता? इस वास्ते मैं दुनिया दे खाने तो बेनियाज हो गया है। जिस मौला दा मैं बंदा कहलाना है और मैं तुहाडा बंदा, तुहाडा खादिम, तुहाडा नौकर कहलाया। मैं इस्लाम लियान तो बाद ना मैनू दुनिया दे खाने दी रगबत होई है, ना मैं पेट भर के नो खादा है। मैं सिर्फ और सिर्फ खालिक़े जन्नत की तरफ तवज्जो करना है। ते सोनिया तू मालिके जन्नत है, तेरी तरफ तवज्जो करना है। और मैं फरमादे ने जदों दा कलमा पढ़िया सोने तेरा, उदों दा ऐ शराब हो के रज के पानी भी नहीं पीता। क्यों? मोहब्बत मौला, मोहब्बत इलाही ते मोहब्बत रसूल। सोने तेरी मोहब्बत ते तेरे अल्लाह दी मोहब्बत ने, हाँ इंज कह ला, खुदा रसूल दी मोहब्बत ने इस दुनिया दे पानी तो मैनू वैसे ही मुतनफर कर देता है। ना मैं रज के खाना खावां, ना मैं रज के पानी पीवां, क्योंकि मोहब्बत इलाही नाल शराब हो चुका। सुभान अल्लाह, सुभान अल्लाह। और फिर प्यारे अली पूछते नहीं होर केड़ी गल है? आख्या एक गल होर है प्यारे अली रज़ी अल्लाह तआला का। ये प्यारे अली पाक एक गल होर भी है, जदों भी दो कम मेरे सामने आए ने, एक दुनिया दा कम, दूसरा आखरत दा कम, मैं दुनिया दा छड़ दिता है, आखरत दे कम नूं तरजीह दिती। दुनिया दे कम दी परवाह नहीं की थी, हाँ आखरत दे कम नूं मैं तरजीह दिती। ओदी बरकत नाल दुनिया दे कम मेरे पिछे पिछे पूरे हुंदे आए ने। इन्हूं इंज समझ ला, जेड़ा दुनिया तो नफरत करके
دین وال پورا ہو جاتا ہے نا سرکار دی محبت عشق چنگے ودا جاتا ہے دنیا خود بخود قدمہ چاہتی ہے اللہ دی قسم ہے دنیا خود بخود قدمہ چاہتی ہے جنہ دنیا تو متنفر اللہ دا بندہ ہوتا ہے اونی دنیا دے قدمہ جل لگی پھر دیئے سبحان اللہ سبحان اللہ اور میرے دوستو محترم بزرگو پنجویں گل ہون سن لے پیارے علی شیر خدا نے ایک گلاں پوچھیاں تے پنجویں گل پیارے صدیق فرمان لگے اے منو اللہ کریم نے مرتبہ اے چار گلاں جڑیاں پہلے دسیاں تے پنجویں گل ہون سن لو جیدی برکت نال رب نے منو اے مقام عطا فرمایا پنجویں گل لے وے میں جدوں تو کلمہ پڑھیا ہے دنیا دے کسے کم نال میں نو رغبت رہی نہیں میں کوئی تجارت دے سلسلے چھے قدم بڑھایا نہیں کوئی پیسہ کمایا نہیں میں نو کسے بنے جاون دی ضرورت نہیں پائی میں سب تو زیادہ مجلس کی تھی بیٹھک کی تھی اپنی اکھاں نال تکیا ہے تے سونیا تیرا دیدار کردہ رہے آئے تیرے کول بیٹھا رہے آئے تیرے تے درود پڑھدا رہے آئے النظر الى وجہ رسول اللہ اے علی پاک آمت نو دسوں پنجویں گلے وے نبیاں دے بادشاہ نو ویکھنا میں نو سب تو زیادہ پسند سی حضور نے بھی ان فرمایا حضور نے آقا نے فرمایا پیارے صدیق اکبر میں نو بھی دنیا چ رہندے تینہ چیزاں نال پیار ہے تے میرے دوسرے یاران بھی تینہ چیزاں نال پیار ہے اے پیارے صدیق اکبر تینوں کنیاں کی چیزاں نال پیار ہے آقا منو بھی تینہ نال پیار ہے او چیزاں گنن چ تین نے لیکن سارا سامان محبت مصطفیٰ تے عشق مصطفیٰ ہی ہے ہن میں تین چیزاں تانوں گن کے سنانا ہے آقا دا فرمان ہے پیارے صدیق گن کے سناؤ کنیاں چیزاں نال دنیا دی زندگی چ رہندیاں تانوں پیارے حضور پہلی تے گل ہے الجلوس بین یدیک میرا دل کردہ ہے میں تیرے سامنے بیٹھا رہا کراں انفاق و مالی علیکہ اللہ کریم تیرے قدمہ دا صدقہ منو مال عطا کری جاوے تیرے قدمہ تو قربان فدا نثار کری جاوا مال دنیا دا مال میں اپنی جیباں چ نہ رکھاں سونیا تیرے نا تو قربان فدا تے نثار کردا جاواں الصلاۃ علیکہ تیسری گل ہے سونیا ویلا نہ بواں جے بواں نالے تینوں تکدا رواں نالے تیرے تے درود شریف دی کثرت کردا جاواں دل کردہ اے سونیا ہر ویلے دل کردہ اے سونیا ہر ویلے دل کردہ اے سونیا لے تینوں کول بٹھا کے میں تکدا رواں دل کردہ اے سونیا ہر ویلے دل کردہ اے سونیا ہر دل کردہ دل کردہ سونیا ہر ویلے تینوں کول بٹھا کے میں تکدا رواں لوں لوں میرا اکھیاں ہو جاون لوں لوں میرا اکھیاں عشق دی انتہا لوں لوں میرا اکھیاں ہو لوں لوں میرا اکھیاں ہو
جاون محتاج نہ میں اس اکھ دا رواں دل کردہ اے سونیا ہر اور اللہ دی قسم ہے یہ تو کسے پنجابی شاعر نے لکھ دیتا ہے پتہ نہیں وہ عالم فاضل ہے کہ نہیں پتہ نہیں یہ کدا شیر برہا محبت آلا میں کہنا عالم بھی فاضل بھی ولی کامل بھی اپنے دور دے ولیاں دا بادشاہ انہیں اس تو اتے گل کہہ چھڑی میں تو انہوں او سنانا چاہنا ہے او نام اسم گرامی سرزمین پاکستان اور سرزمین شورکوٹ حضرت سلطان العارفین سلطان باہودہ کلام سلطان صاحب اس تو ہوتے بہت اچھی گل کہہ چکے ہیں آپ فرما دینے سبحان اللہ ابو بکر صدیق دے عقیدے نو سلام کرو اور اے ہو جا عقیدہ رکھو تے سلطان صاحب نے موتی تے ہیرے پرو چھڑل آپ فرما دینے ابو بکر صدیق جیسا عاشق رسول ہوئے نبیاں دے بادشاہ لے تحیت و ثنا جیسا محبوب ہوئے تے پھر کلام سلطان العارفین جیسا ہوئے تے گل پھب دیئے حضرت ابو بکر صدیق کی کہندے ہونگے سلطان صاحب فرما دینے میں تو انہوں دسنا کہندے ہونگے سونے نو ویخ ویخ کے اے تن میرا چشمہ ہووے میں دل بر ویکھ نہ رجا چشمہ ہووے میں دل پر ویکھ نہ رجا ہو آپ کی فرما دینے لون لون دے مڈ لکھ لکھ چشمہ سلطان صاحب فرما دینے جیڑا کہندہ میرا جسم لون لون بن جائے آپ فرما دینے نہیں لون لون دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا یار نو ویکھن واسطے ایک کھولا ایک اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے واہ عاشقا عشق دین تا ایتھے ہی اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے میں ہور کدے والے بھجا ہو اور آخری مصرع سنو دل بردار دیدار ہے باہو دل بردار دیدار ہے باہو منو لکھ کروڑا ہزار ہو
نبیاں دے بادشاہ علیہ تحیت و ثنا فرماندے نے جڑا اپنے ماں پیو نو محبت بھری نگاہ تکے، اے میری اماں جان محبت نال انج تک، تیری ماں کمیں یا اللہ میری ماں محبت نال تکے آئی، تیرے نامہ اعمال چ مقبول حج دا ثواب لکھیا گیا ہے۔ آکھیں یا اللہ میرے ابا جان محبت نال تکے آئی، تیرے نامہ اعمال چ مقبول حج دا ثواب لکھیا گیا ہے۔ سبحان اللہ، صحابہ کرام خوش ہو گئے، حضور اتنا سستا تے اتنا مقبول حج، سبحان اللہ سبحان اللہ۔ یا رسول اللہ اسی ماں پیو نو ایک ایک 100 مرتبہ بھی ایک ایک دن دے اندر تک لیا کرانگے، تے حضور فرما دینے تو آڈا کم میں 100 مرتبہ تک لینا، میرے صدقے میرا رب توانو 100 حج دا ثواب عطا فرما دے گا۔ تے ماں پیو پاویں رملہ ہوئے کملہ ہوئے گناہگار ہوئے سیاکار ہوئے خطاوار ہوئے تواکار ہوئے تاویں مقبول حجاں دا ثواب مل دیا ہی جانا ہے۔ جے اپنے ماں پیو نو رملے کملے نو بھی گناہگار نو سیاکار نو خطاوار نو تواکار نو او ویکھیاں جنی مرتبہ ویکھو انہیں مقبول حجاں دا ثواب ہے۔ سلطان العارفین فرما دینے پھر تیرے کتنے نامہ مال چ کتنے حجاں دا ثواب ملے گا جدوں تیرا ایک رہبر کامل مل جاوے، اور پیر کامل دی زیارت کریں گا، کسے لجپال دے ہاتھ چھت دے کے خوشیاں مناویں گا کہ لجپال پیر لجپال شیخ لجپال اے پیر طریقت اے میرا جناب اے میرا لجپال اے میرا دل بارے، او جدو تو اونوں ویکھیں گا تے سلطان صاحب فرما دینے تائیوں ہی میں کہنا دل بردا دیدار باہو مینوں لکھ کروڑا حجاں ہو دیکھو حضرت ابوبکر صدیق دا عشق ویکھو، عشق ہے۔ سرکار نے فرمایا سرکار نے فرمایا اے پیارے صدیق اکبر لبیک یا رسول اللہ علیہ السلام سونیا حاضر خدمتاں بار بار۔ میرے آقا فرما دینے آ میری انگوٹھی لے جا، انگوٹھی لے جا، اکتب فیہ لا الہ الا اللہ، ایدے چ کلمہ پورا نہیں لا الہ الا اللہ لکھوا لیا، صرف اینا سے لا الہ الا اللہ اینا کلمہ لکھوا لیا، اگے نہیں لا الہ الا اللہ اینا ہی دسیا، اینا جا لکھوا لیا۔ سیدنا ابو بکر صدیق نے دونوں ہتھاں نال بڑے ادب نال بڑے پیار نال بڑے لاڈ نال سرکار کولوں انگوٹھی لے لئی، سبحان اللہ، تے لے گئے حضور دے عشق دے اندر چل دے گئے رستے دے اندر اپنے دل نال مشورہ کر دے گئے۔ سرکار نے تے دے تے لا الہ الا اللہ لکھوان دا آرڈر دیتا ہے۔ اے پیارے صدیق ویخ ذرا غور تے کر، تو قرآن پڑھنا ہے کلمہ پڑھنا ہے، مصطفیٰ کریم کولوں سنیا ہے۔ کی کلمہ پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ، اللہ نے اپنے نام نال مصطفیٰ دا نام لکھیا ہے۔ اور سونے نبی علیہ السلام نے فرمایا اذان پڑھو، اذان جدوں ہوندی ہے اذان ہوندی ہے جتھے اشہد اللہ الہ الا اللہ نال ہی اشہد ان محمد رسول اللہ، جدوں کوئی خطبہ پڑھدا ہے جتھے اللہ دا ذکر نال مصطفیٰ دا ذکر، سبحان اللہ سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے اپنے نام نال اپنے مصطفیٰ دا نام ہر جگہ لکھیا، لکھا چھڈیا ہے، ذکر کر چھڈیا ہے۔ نبیوں دے بادشاہ نے فرمایا میں عرش تے ویکھیا جتے لا الہ الا اللہ لکھیا ہے نال ہی محمد رسول اللہ لکھیا ہے۔ میں جنت گیا، جنت دے ہر مین گیٹ تے لا الہ الا اللہ دے نال محمد رسول اللہ لکھیا ہے، ہر درخت تے لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھیا ہے، ہر پتے تے ہر پھل تے لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھیا ہے۔ اے ابو بکر صدیق نے سرکار دیاں او یاداں اپنے دل چ بٹھائیاں، آکھیا پاویں تینوں نبیاں دے بادشاہ نے ایتھے آکھیا لا الہ الا اللہ لکھوا اللہ دا نام لکھا لا، اے صدیق تیرا عشق گوارا نہیں کردہ جدو خدا مصطفیٰ نو اپنے نال پیار رکھ دے، تے تو مصطفیٰ نو خدا تو کیوں جدا کرنا چاہنا؟ ہائے ہائے ہائے
سرکار دا آرڈر نہیں گا کہ تم محمد رسول اللہ بھی لکھوانا ہے، لیکن عشق نہ راہ ویکھدا نہ کو راہ ویکھدا. ہائے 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 ہائے. میرے دوستوں محترم بزرگوں، نقاش دے کول چلے گئے، جن نے لکھنا سی دے کول چلے گئے، کہنے لگے اکتب فیہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. کلمہ شریف لکھ دے سارا، لا الہ الا اللہ محمد رسول اللہ. اے کلمہ شریف لکھ دے. درود شریف آپ پڑھ لیا زبانی یا دل چ پڑھ لیا، آکھے کلمہ شریف لکھ دے. انہیں پورا کلمہ شریف لکھ دیتا تے لکھیا لکھوایا آپ نے، پیارے صدیق اکبر نے لکھوایا، لکھ دیتا انہیں تے جیسے ویکھ لیا بھی کلمہ شریف لکھیا گیا، بس لے آئے. اج بند کر کے جناب اس سے محبت عشق دے نال، سبحان اللہ، ہر قدم عشق رسول چ، ہر سا عشق رسول چ، ہر لمحہ عشق رسول چ. واپسی سرکار دی بارگاہ تک آن تک اے جناب اوہو یاداں قائم. اے پیارے صدیق تو کنا اعلیٰ کم کیتا ہے، کنا اعلیٰ کم کیتا ہے. خدا دے نام نال مصطفیٰ دا نام ملا دیتا ہی، کنا اعلیٰ کم کیتا ہی. کوئی ڈر نہیں، کوئی خطرہ نہیں، کوئی چچک نہیں، کوئی خوف نہیں کہ سرکار ڈانٹن گے. اے کہتے ہیں انہوں تو کیا سی لا الہ الا اللہ لکھوانا، تو میرا نام کیوں لکھوا دیتا ہے؟ نہیں، اے آکھیا دل دی چاشنی، عشق دی چاشنی، محبت دی چاشنی منو بے قرار کر دی پئیے. جنہ چر خدا دے نام نال مصطفیٰ دا نام نہ ہوئے گا منو چین نہیں آ سکتا. ہائے ہائے ہائے. کیونکہ منزل ملی مراد ملے مدعا ملا، او منزل ملی مراد ملی مدعا ملا. مل جائیں گر حضور تو سمجھو خدا ملا، مل جائیں گر حضور تو سمجھو خدا ملا، خدا ملا. مل جائیں گر حضور تو سمجھو خدا ملا. اگر نہیں تو پھر یاد رکھ امام الانبیاء علیہ تحیات و ثنا، ہائے ہائے. مل جائیں گر حضور تو سمجھو خدا ملا. ان الذین یبایعونک انما یبایعون اللہ. مل جائیں گر حضور تو سمجھو وما رمیت اذ رمیت ولیکن اللہ رما. مل جائیں گر حضور تو سمجھو، اچھی کہہ دو، مل جائیں گر حضور تو سمجھو. سبحان اللہ سبحان اللہ. مسلمان حضرت توجہ کریں. حضرت ابو بکر صدیق دا عقیدہ ہے وے جتھے خدا ہوتے مصطفیٰ، جتھے مصطفیٰ ہوتے خدا. نمازوں ابو بکر صدیق نے دل نال بھی خیال کیتا ہوئے گا تے سرکار دی بارگاہ چ پہنچ گئے. اچھا ہن ذرا سنو، حضور دی بارگاہ چ پہنچ گئے، سلام عرض کیتا، سونے نے فرمایا کام کرا لیا، حضور حاضر، دیکھ لو. جس ویلے اللہ تعالیٰ دے نام دے نال مصطفیٰ کریم دا نام لکھیا ہے تے نال مصطفیٰ کریم دے نامی اسم گرامی دے ابو بکر صدیق دا نام ہی لکھیا ہے. لکھیا کی ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ. اے بھی اگے لکھیا ہے. جدو پیش کی تھی انگوٹھی تے سرکار نے فرمایا ما ہادہ الزوائد، اے زائد جڑا لکھوا لے آئے ہو
ਇਹਦਾ ਜਵਾਬ ਕੀ ਹੈ? ਮੈਂ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਆਖਿਆ ਸੀ ਲਾ ਇਲਾਹਾ ਇल्लल्लाह ਲਿਖਵਾ ਕੇ ਲਿਆਣਾ ਹੈ, ਤੁਸੀਂ ਮੇਰਾ ਨਾਮ ਵੀ ਤੇ ਆਪਣਾ ਨਾਮ ਵੀ ਲਿਖਵਾ ਲਿਆ ਹੈ। ਪਿਆਰੇ ਸਿद्दीक अकबर ਦਾ ਜਵਾਬ ਦਿਓ। हज़रत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने अर्ज़ की थी, सोहणिया मैं अर्ज़ करना अपना नाम ते मैं लिखाया कोई नहीं, सच्ची गल है तुहाडे कदमां दी खैरात नाल मैं सिद्दीक बनया। सोहणिया खुदा दे नाम नाल तुहाडा नाम मैं कह के लिखवाया। आखे क्यों? अर्ज की थी हुजूर नमाजों में, अज़ान में, कलिमा में और अर्श पर हर जा। नमाजों में, अज़ान में, कलिमा में और अर्श पर हर जा खुदा ने नाम तेरा नाम से अपने मिलाया है। सोनिया तेरा नाम है तां लिखवाया, उदा जवाब अर्ज कर दिता है खुदा ने नाम तेरा नाम से अपने मिलाया है। तवज्जो नाल सुनते पे भाई, सारे तवज्जो नाल सुनो। इमामुल अंबिया खातमुल अंबिया सुल्तानुल अंबिया काकुल मौला कुल खत्म रसूल हादी सबुल्लाह अलैहि सलातो व तस्लीम ने फरमाया चलो मेरा नाम ते तुसी लिखवा लिया ते फिर अपना क्यों लिखवा लिया जनाल ही? अंगूठी ते अपना नाम क्यों लिखवाया? नबियां दे बादशाह ले तहियत व सना दी बारगाह च हजरत अबू बकर सिद्दीक खामोश सन, हाले कोई अर्ज नहीं कीती। हदीस लिखिया है जिवें बंदा कोई शर्मिंदा नहीं हो जाता, शर्मिंदा भी मैं तो कम किया नहीं तो कुदरती तौर पर हो गया है, तो आप खाजला लिखिया शर्मिंदे हो गए। तो अल्लाह पाक ने फौरन सिदरतुल मुंतहा दा फरिश्ता ते फरिश्तियां दा सरदार मुक्तदा पेशवा रूहुल अमीन सैयदुल मलाइका जिब्राइल अमीन सिदरा दा मकीन अलैहिस्सलाम ओनू आर्डर दिता जल्दी जा मेरे महबूब दी बारगाह च, मेरा यार शर्मिंदा होंदे है, जा मेरे यार दी शर्मिंदगी नू दूर कर, मेरी तरफों जाके पैगाम दे दे। ए प्यारे मुस्तफा करीम अलैहिस्सलाम देखो तुहाडे यार ने मेरे नाम नाल अपना, मेरे नाम नाल तुहाडे यार ने मेरा नाम लिखवाया है, मेरे नाम नाल तुहाडा नाम तुहाडे यार ने लिखवाया है। अल्लाह अकबर। हुण जरा तवज्जो नाल फिर सुन, अल्लाह ने फरमाया कि ए प्यारे हबीबे अकरम आमिना दलाल बेमिसलो बेमिसाल मेरे अम्मा अबूबा तो नूरे कायनात जाने कायनात असले कायनात ए मेरे सोने तेरे सदके सारियां बहारां आहा सुभान अल्लाह। ए तेरा नाम मेरे नाम नाल तेरे यार सिद्दीक ने लिखवा दिता है और बाकियों ने अपना नाम तेरे नाम नाल नहीं लिखवाया, ओ असां लिखवा छड़िया, ओ असां लिखवा छड़िया, असां लिखवा छड़िया। इस वास्ते तेरा यार उन्हें पसंद नहीं किया कि खुदा दा नाम कला ही रह जाए ते मुस्तफा दा नाम खुदा दे नाम नाल ना होवे। जे ओनू ये पसंद नहीं ते खुदा फरमांदा है ए प्यारे हबीब सानू भी ये बात पसंद नहीं जिथे तेरा नाम होवे ते तेरे यार सदीक दा ना होवे। उन्हें मेरे नाम नाल तेरा नाम लिखवाया, असां तेरे नाम ना ओदा नाम लिखवा छड़िया। आहा यारी होवे तो फिर क्यों जी, यारी दा मुल पै गया और मज़ा आ गया। सुभान अल्लाह मुसलमाना वाली तवज्जो की जरूरत ही। देख ला है यारियां कैसियां,
اے دنیا داراں ساڈے ورگے گناہگاراں نال مطلب ہے کہ انی شفقت ہے نبیاں دے بادشاہ نو نبیاں نو ولیاں نو اور پیراں نو اور او خدا دی قسم ہے جدی باں پھڑ دے نے دو جہاناں چ چھڑ دے نہیں توڑ پچا کے چھڑ دے اس واسطے کسی عاشق آکھیا لجپال پریتا توڑ دے نہیں لجپال پریتا توڑ دے نہیں جے تے اس سنگت نو اچھا سمجھ دے ہو تے سارے اگلے پچھلے بولو ہاں اب پچھلے رام نال بیٹھے نے بھی اسی کہڑے نظر آنے ہیں پر میں ویکھدا پیاں سارے نو محبت نال آنا لیو محبت نال ذرا گونج پینی چاہی دی آکھو لجپال پریتا نہیں لجپال پریتا نہیں جیدی باں پھڑ دے پھر ہاتھ کھڑے کر کے سارے بلند آواز نہ بولو لجپال پریتا دے نہیں لجپال پریتا جڑا نہ پڑھے گا کیمرے چاہ رہا ہے جڑا نہیں پڑھدا وہ پتہ لگ جانا بھئی کیڑا سست رفتار ہے گونج پینی چاہی دیئے نبیاں ولیاں صدیقاں شہیداں انہاں دی سنگت اے بیان پیا کرنا ہے اور انشاءاللہ اے دو جہاناں جو کم آنی ہے کیا دیو گج کے لجپال پریتا دے نہیں ہوئے لجپال پریتا لجپال پریتا توڑ دے لئی جدی باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں گھر آیا نو خالی موڑ دے نہیں گھر آیا نو خالی دے نہیں جدی باں پھڑ دے پھر میں قربان جاواں حضرت سیدنا ابو بکر صدیق رفیق عتیق رضی اللہ تعالیٰ عنہ آپ 30,000 اپنے غلاماں نال لے کے کتے گئے طائف ول گئے طائف دے سفر تے گئے مکہ مکرمہ تو طائف تقریباً 100 کلومیٹر دور ہے اے جناب طائف روڈ تے ممی 29 کلومیٹر دا سفر کیتا ہے مسلمان حضرات توجہ کرنی الحمدللہ تادی سے نعمت واسط کیتا ہے مقام جیرانہ بھی اسے روڈ تے وے اے جناب اتھوں بھی عمرہ کر عمرے واسطے احرام بن کے آئیے تے جناب ادھروں بھی عمرے دا احرام بنیا جاندہ ہے اور مسجد عائشہ مدینہ پاک روڈ تے بھی جا کے بنیا جاندہ ہے جتھے جتھے میقات نے او میقاتاں تے احرام بن کے مکہ مکرمہ آ کے عمرہ ادا کیتا جاندہ ہے کوئی حج کردہ ہے عمرہ کردہ ہے تو بہرحال میرے توجہ کر رہا نبیوں دے بادشاہ مقتدہ پیشوا حبیب خدا اشرف انبیاء نے او میقاتاں تے احرام بن کے مکہ مکرمہ آ کے عمرہ ادا کیتا جاندہ ہے کوئی حج کردہ ہے عمرہ کردہ ہے تو بہرحال میرے توجہ کر رہا نبیوں دے بادشاہ مقتدہ پیشوا حبیب خدا اشرف انبیاء علیہ تحیات و ثنا نے بھی مقام جیرانہ ایس والے اسے مسجد جیرانہ بنی ہوئی ہے حاجی صاحب تسی گئے ہو نا ماشاءاللہ حاجی صاحب گئے نے ایک ولی اللہ بزرگ میں تو دسن لگا ولی اللہ بزرگ ہے تے او فرما دے نے میں امام الانبیاء دی سنت ادا کرن دی خاطر کے سرکار ایک رات اس بن والی مسجد ایک رات تشریف فرما ہوئے رات اتھے رہے تے اگلے دن احرام بنیا تے سرکار اپنے غلاماں نو لے کے تے اگے چلے غزوہ حنین تو واپس آئے سن 4 حنین دے شہید صحابہ کرام 4 یا کم و بیش چند ایک ایسے جنہاں تاریخ دے اندر لکھے ہے اور مسجد جیرانہ تو تھوڑے فاصلے تھے 4 دیواری ہے
اس 4 دیواری چ غزوہ حنین دے صحابہ کرام جڑے شہید ہوئے انہاں دے مزارات موجود نے. میں بھی کئی دفعہ زیارت کیتی، حاجی صاحب نے بھی کیتی، اور بھی حاجیاں نے کیتی ہونی ماشاءاللہ. جنہاں نہیں کیتی اللہ سب انہاں نوں کرائے. گج کے کہہ دو آمین. میرے دوستوں محترم بزرگوں بات یاد رکھنا لیے عرض کرنا او اللہ دا ولی نبی پاک دی سنت ادا کرنا واسطے ایک رات اوتھے رہیا مقام جیرانہ تھے. اوتھے رہیا جناب کہندے نے میں درود و سلام پڑھدا رہیا. میں آکھیا یا اللہ مینوں نیند نہ آوے. میں بیٹھا بیٹھا میں درود و سلام دی کثرت کردا رہیا لیکن جدوں مینوں اونگ آوندی سی اس اونگ دے عالم چ نبیاں دے بادشاہ دا دیدار ہو جاندا سی. او بزرگ فرماندے نے ولی اللہ فرماندے نے ایک رات 100 مرتبہ مینوں اونگ آئی ہے تے 100 مرتبہ نبیاں دے بادشاہ دا دیدار ہویا ہے. ہائے ہائے تو یار کڈا وڈا عاشق بندہ ہوئے گا جنوں ہر مرتبہ اونگ چ سرکار دیدار کران دے. او اگوں سبق دیندے نے لمحہ فکریہ دیندے نے. او میرے نبی پاک دے امتیو میرے یارو میرے سنگیو ساتھیو اگر تواڈے کولوں زندگی چ کسے لے ہو سکے نا ایک رات اوتھے گزارن دی کوشش کرو. اوتھوں احرام کم از کم بن کے آؤ تاکہ یہ بھی سنت مصطفیٰ ادا ہو جائے. اور اس مسجد دا نظارہ ویکھو، اس مسجد دا نظارہ ویکھو کہ امام الانبیاء دی اس مسجد چ خاص جلوہ گری ہوندی ہے. خاص جلوہ گری ہوندی ہے. عاشق تے تڑف دے رہندے نے. عاشق کہندے نے کیڑا ویلا آوے تے سونا سانو دیدار کرائے. او ابن ثابت دا واقعہ تسی سنیا نہیں؟ بہت بڑا عاشق رسول ہے تے 60 سال ہر سال لگاتار 60 سال کوئی زندگی ہوتی ہے 60 سال لگاتار ہر سال اور کوئی کم نہیں. مکہ مکرمہ چ رہن والے ابن ثابت رضی اللہ تعالیٰ کہندے نے میں اس نیت نال مدینہ منورہ جاندا سا یا اللہ منو ہور کوئی کم نہیں میں نبیاں دے بادشاہ دے روزے پاک تے سرکار دا دیدار کرنا سے جا رہے ہیں. تے کئی بدبخت کہندے نے نہیں اس نیت نہ جانا شرک ہے حرام ہے او ہے نالیک ہو جے اے شرک ہے اے کفر ہے بدعت ہے تے اسلام کیا ہے؟ میں کہنا اسلام اور ہے ہی کچھ نہیں. جیڑا مدینہ منورہ اور نیت لے کے جائیں میں صرف 40 نمازاں پڑھنیاں نے تے مسجد نبوی دی نیت نال جانا ہے. شرم کر کچھ. پہلے تیری نیت ہونی چاہیے جس نبیاں دے بادشاہ نے فرمایا 40 نمازاں میری مسجد پڑھ تے وہ مسجد کے دی شرم تے کہہ رہے ہیں وہ مسجد کے دی. حضور فرماتے ہیں مسجدی میری مسجد ہے. تے جے تیرے چ کوئی عشق دی چاشنی ہوئے تینوں پتہ لگے بھائی پہلے تیرے دل چ عشق رسول ٹھاٹھا مارنا چاہیے بعد چ مسجد نبوی دا نقشہ آنا چاہیے. ہاں جی ہاں جی ابن ثابت انہوں نے 60 سال صرف حضور کے دیدار کی خاطر روضہ رسول کی نیت سے سفر کیا ہے. مجھے دکھاؤ کس نے اس پر فتوہ لگایا ہے؟ سعودی حکومت بعد بنی ہے نا. پہلے ترک حکومت دوستو پہلے سارے سنی نبی پاک دے عاشق ہوتے وسدے سی. حکومت بھی عاشقاں دی سی. ابن ثابت جب سے ہوئے ہیں وہ کہتے ہیں مجھے روکنے والا کوئی نہیں تھا اور ایسا بدعقیدہ کوئی نہیں تھا جو کہتا تھا حضور کے روضہ پاک کی نیت سے سفر کرنا حرام ہے. کوئی ایسا ہے ہی نہیں تھا. یہ تو پتہ نہیں کتوں گندیاں لاشاں آ گئیاں گندے نکمے ہیں یہ سڑیان عقیدے دی کتوں آ گئی بد عقیدہ لوگ. ابن ثابت مکہ شریف کا رہنے والا مکے میں اپنی زندگی گزارنے والا لیکن 60 سال میں 1 سال کا بھی ناگا نہیں ہے. ہر سال حضور کی بارگاہ میں صرف اس لیے جاتا ہے کہ حضور میں آپ کے روضے پاک پر آپ کو سلام کرنے کے لیے سے آیا ہوں. نمازاں تے پڑھ لینے ہیں انہاں تے سانو مان کوئی نہیں پتہ نہیں قبول ہونی ہے کہ نہیں تے سونے نو سلام تے کریے سلام تے کریے. سبحان اللہ مسلمانہ
ابن ثابت کہندے نے 60 سال تے میں لگاتار آوندا رہیا، 1 سال نہیں آ سکیا۔ میرے دل دے اندر ہائے بڑا افسوس، بڑا غم، بڑی فکر، یا اللہ 61واں سال کہہ جے آ گیا ہے میں مدینہ الرسول نہیں جا سکیا، روضہ رسول تے سلام واسطے حاضر نہیں دے سکیا۔ یا اللہ میری مجبوری ہے، میری کمزوری ہے، میری اس مجبوری کمزوری نو معافی چ تبدیل کر دینا۔ اور لیکن کہندے نے میں کمرے دے اندر اپنے آپ نال سسکیاں پردہ پیا ساں۔ ابن ثابت اللہ تینوں توفیق دے وے، ہن 61ویں سال بھی چل، لیکن حالے جان دی ہمت نہیں، کمزوری یا کوئی رکاوٹاں بن گئیاں، اکھاں چ آنسو نے بیٹھے، اے ہوئی تفکرات دی روشنی چ بہ گئے۔ ادھر اونگ آئیے مدینے دا تاجدار مکہ مکرمہ آ گیا، مکہ مکرمہ مدینے دا تاجدار مکہ مکرمہ آ گیا۔ اے مکی پہلے بھی مکی سی، ان مدنی پھر اپنے گھر مدین مکہ شریف آ گیا۔ ہائے ہائے مدنی مکی بن کے جناب جس ویلے آیا کمرے دے اندر جلوہ فروز ہو گئے۔ ابن ثابت نو کہن لگے ابن ثابت میرے غلاماں جیڑا میرے تک مجبورن نہ پہنچ چکے سکے، مینوں رب نے مجبور نہیں بنایا، مالک و مختار بنایا۔ میں اس مجبور عاشق دی مجبوری نو ویکھ دیا آپ انہوں دیدار کرانا آ جانا۔ یقین ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں۔ جے نبی دے عاشق بیٹھے ہو تو نہ گونج بھی پہنی چاہیے دی نا، بلند آواز نہ کیا دے ہو سنا نہیں۔ یقین ہے آپ ہر عاشق کے گھر تشریف، یقین ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، یقین ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں۔ میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا ہاتھ کھڑے کر کے سارے حضور نو عرض کرو میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ، میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ۔ ابن ثابت کرم فرمایا جے تے میرے جے نکمے تے بھی فرماؤ، کیونکہ ایسی ہر ویلے کہنے ہیں کرم کی ایک نظر مجھ پر خدا را یا رسول اللہ، کرم کی ایک نظر مجھ پر خدا را، کرم کی ایک نظر مجھ پر خدا را یا رسول اللہ، تم ہی ہو بے کسوں کے تم سہارا یا تم ہی ہو بے سہاروں کے سہارا، تم ہی ہو تم ہی ہو تم ہی ہو تم ہی ہو بے سہاروں کے سہارا یا رسول اللہ، تم ہی ہو بے سہاروں کے سہارا یا
علیہ الصلوۃ والسلام حضرات محترم میں عرض کردہ پیاسا مقام جہرانہ تو اگے چلیے طائف روڈ تے جناب محترم ایک قبرستان آؤندا سی جتے سیدنا ابو بکر صدیق خلیفہ اول جانشین پیغمبر 30,000 دا لشکر نال لے کے طائف وال تشریف لے جا رہے سن رستے چ جاندیاں ایک قبرستان آ گیا قبرستان سے ادھر ادھر کوئی چاڑیاں کوئی چھوٹے چھوٹے درخت یا کوئی وڈا یا چھوٹا درخت گرمی دا موسم سی لشکر نے عرض کی تھی سرکار تھوڑا جائی تھے آرام کر لو گرمی بڑی ہے تیزی ہے دھوپ دی بڑی تیزی ہے اے نہ درختاں دے نیچے کچھ آرام کر لینا چاہیے پیارے صدیق اکبر نے انہاں دی گل من لئی آپ ہوتے ٹھہر گئے لشکر بھی آرام کرن لگ پیا آپ جدوں ٹھہرے تے آپ دی کیفیت اے جناب ویکھن والیاں نے اے لکھی گئے پیارے صدیق اکبر دی اس انہاں حالاتوں قربان جائیے کیفیاتوں قربان جائیے آپ جدوں ٹھہرے نے تے چونکہ رستے چلدیاں غبار مٹی گٹا اڑدا ہی ہوندا ہے تے 30,000 دا لشکر سی آپ دے کپڑیاں تے بھی گرد و غبار پیا سی آپ نے چاڑے کپڑے چاڑے اور آپ دی اے داڑھی مبارک دے اندر بھی کو گرد و غبار دے اثار ہے سن آپ نے انہوں بھی انج کر کے خلال انج کیتا خلال انج اے انگلیاں نال انج کر کے نا اے خلال کیتا حضرت ابو بکر صدیق نے اپنی داڑھی مبارک دا خلال کیتا گرد و غبار صاف کیتا ایک داڑھی مبارک دا وال گریا تے قبرستان چ جا پیا ایک داڑھی مبارک دا ایک وال سیدنا ابو بکر صدیق دا قبرستان دے اندر گریا قبرستان دے اندر بڑے بڑے پاپی گناہگار سیاکار دفن کیتے ہوئے سن جڑے عذاب دے اندر مبتلا سن جناب سیدنا ابو بکر صدیق دے ایک وال قبرستان گرندی برکت نال سارے لشکر نے غیبوں آواز سنی لوکو مبارک ہوئے ابو بکر صدیق دے ایک وال دی برکت نال رب تعالیٰ نے قیامت تک اینا پاپیاں تو عذاب اٹھا دیتا ہے اندازہ لگاؤ شان صدیق کتنی عرفالہ ہے اگر کوئی بدبخت انہاں دے بارے چ تانو تشنیع کرے گا وہ بدبخت تے ہو سکتا ہے بے ایمان تے ہو سکتا ہے بد نصیب تے ہو سکتا ہے خوش نصیب ایسا شان اللہ کریم نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عطا فرمایا ہے لشکر جتنا سی سارے نے بڑا تعجب کیتا ہے ابو بکر صدیق دی شان ایک وال دی برکت نال قیامت تک دے نہ پاپیاں تو عذاب اٹھا دیتا گیا ہے اللہ اکبر بڑے حیران آئے تعجب چ حیرانی دے عالم چ بڑا تعجب کیتا لشکر نے پھر دوبارہ اونا دے لشکر نو اللہ کریم نے پھر غیبوں آواز دیتی اتنا تعجب کیوں کر دے پئے ہو اگر 7 آسماناں دے فرشتے ایک قیامت تک ابو بکر صدیق دیاں نیکیاں لکھنا جانتے نہیں لکھ سکیں کہنا پوے گا چرچا ہوا جہان میں پیارے صدیق کا چرچا ہوا جہان میں پیارے چرچا ہوا جہان میں اور پیارے صدیق کا چرچا ہوا جہان میں پیارے صدیق کا سچا ہے یار وہ میرے رب کے قربان جاواں حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنہ دا اقوال مبارک قیامت تک دے مردیانوں مشکل چوں بچا سکتا ہے مشکل کشائی کر سکتا ہے حاجت روائی کر سکتا ہے مددگاری کر سکتا ہے اوہ ابو بکر صدیق دے اقوال نال انہاں پاپیانوں نجات مل گئی جے مشکل کشا حاجت روا ابو بکر صدیق دا اقوال ہو سکتا ہے
جس ہستی دا اقوال مشکل کشا حاجت روائے اس ابو بکر صدیق دے پورے جسم مبارک دی کتنی شان ہوئے گی اور جس ابو بکر صدیق دے اقوال نے مشکل کشائی کی تھی وہ دے جسم دی کنی شان ہوئے گی جے صدیق دی اینی شان ہے صدیق دے نبی اعظم دی کنی شان ہوئے گی اور عارف کھڑی شریف تائیوں پہ لکھ دیں آپ فرما دینے کی فرما دینے ہر مشکل دی ہر مشکل دی اوے کنجی یارو ہاتھ مرداں دے آئی پھر سنو ہر مشکل دی گج کیا کھو سبحان اللہ ہر مشکل دی ایک کنجی یارو ہاتھ مرداں دے آئی ہاتھ مرداں دے آئی اور مرد نگاہ کرن جس ویلے مشکل رہے نہ کائی مرد نگاہ کرن جس ویلے مشکل رہے نہ کائی اور عارف کھڑی شریف نے اللہ دے مقبول بندیاں نو مشکل کشا حاجت روا سمجھ دے ہویا اس سچے سچے عقیدے نو اپنے دوسرے شعر سے انج موتی پرو چھڑے نے مرد ملے تاں اے درد نہ چھوڑے کردہ اوگن دے گن کردہ کامل لوگ محمد بخشا لال بنان پتھر دا ذرا مل کے کہہ دو کامل لوگ محمد بخشا لال بنان پتھر دا اور جدوں ایداں دے کامل لوگاں دی جدائی بن دی ہے نا مثلا تاجدار گولڑا شریف تے پھر تاجدار گولڑا شریف دے پڑ پوتے پیر نصیر الدین شاہ صاحب دی جدائی انہاں اللہ والیاں دی جدوں جدائی ہوتی ہے نا پھر چیخاں نکل دیا انہاں نو ویکھ کے خدا یاد آندا ہے اور دل نو سکون ملدا ہے جدوں اے پھر دنیا تو بجسمے ہی ٹر جاندے نے نا تے انہاں دی جدائی پھر تڑفاں دی اے فیصل آبادی سرزمین تے محدث اعظم قطب عالم الحاج ابو الفضل مولانا محمد سردار احمد صاحب رحمۃ اللہ علیہ دی ذات ہے وہ جنے حالے بھی بابے موجود نے بڑے بزرگ ساڑھے بابا بشیر بیٹھا ہے ہاں جی یہ دس دے نے کہ انہاں نو انج ویکھیاں انج محسوس ہوندا ہے جے میں گلاب دا پھول کھلیا نظر آ رہے ایڈا سونا تے حسن سبحان اللہ اور اتنا بڑا ولی کامل سی
جنہ لوگوں نے محبت نہ محدث اعظم نو ویکھیا ہے انہوں نے پتہ ہے، اور جنہ نے محبت عشق ہے سی جدو محدث اعظم دی وفات ہوئی ہے جتنا وہ روئے کرلائے نے ہور کوئی نہیں۔ ایدہ پیر نصیر الدین شاہ صاحب اپنی زندگی فرما دے سن بھئی لوگ قدر نہیں کر دے تے ساڑھے جان تو بعد انہا لوکاں نو پتہ لگے گا نصیر الدین دی قدر کی سی۔ یہ میں نے فرمائش کی تھی کہ حاجی صاحب بیٹھے نے فرما دینے کہ جدائی دے ایک دو شعر سناؤ تے پیر نصیر الدین شاہ صاحب نے اپنی زندگی چو نمونہ جڑا آپ دے وفات تو بعد بننا سی پہلے لکھ دیتا، فرما دینے بے قدران کچھ قدر نہ جاتے تے کتی خوب تسلی ہو دنیا دار پجاری زر دے تے کتیاں دے گل ٹلی ہو۔ اور آئندہ دی گل پہ دسنے بک بک روشن اتھرو اکھیاں ویکھ حویلی اکلی ہو ایک کچھ نصیر اساں جد کیتا پہ جاسی تھڑ تھلے ہو۔ اور جدوں انیا شانہ والا پیارا صدیق اکبر دنیا تو رخصت ہویا ہے رب دی قسم میں نبی پاک دے صحابہ چ کھلبلی مچ گئی ہل چل مچ گئی تھڑ تھلی مچ گئی۔ اور میں تنہوں واقعہ سناواں تقریر ختم ہو جائے گی۔ امام الانبیاء خاتم الانبیاء دائے خلیفہ اول دانشین پیغمبر قصر صداقت شہنشاہ ممباشد کو صفا مادن حلم و حیاء اے جیسے کلو نفس ذائقۃ الموت ہر ایک نے موت دا ذائقہ چکھنا ہے۔ جدوں انہاں تے ویلا آیا آخری وصیتاں فرمان دینے اور مولا علی حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ بھی ہوتے موجود نے، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے، اور مسلمانوں نبی پاک دے باقی بہت سارے صحابہ موجود نے۔ جدوں انہاں دا آخری ویلا نصیحتاں کر رہے نے انہاں نصیحتاں جو بھی اے میرے یارو میرے ساتھیو جدوں میری روح میرے قفص عنصری تو پرواز کر جائے میں انتقال کر جاواں مینوں مطلب ہے کہ میں فرمایا مینوں غسل دیتا جائے، پھر مطلب ہے کہ کفن دیتا جائے اور میری چار پائی اٹھائی جائے اور نماز جنازہ ادا ہو جائے، پھر جس ویلے مینوں دفن کرنا چاہو مینوں جنت البقیع نہ لے کے جاؤ، شہیداں دے قبرستان نہ لے کے جاؤ، ہور کتے نہ جاؤ، سب تو پہلا نمبر اے وے مینوں نبیاں دے بادشاہ دے روضے پاک والے چہرے پاک دے سامنے جڑا دروازہ ہے اس دروازہ مصطفیٰ دے سامنے رکھ دینا۔ دروازہ مصطفیٰ روضہ مصطفیٰ اس دروازہ مصطفیٰ تے رکھ دینا اور رکھن تو بعد عرض کر دینا سونیا ہاذا ابو بکر یستاذنو تواڈے دربارے پرانوار دے اندر صلاۃ و سلام پیش کردا ہے اور تواڈے دربارے پرانوار تواڈے پہلو چ دفن ہونا چاہندا ہے۔ یقین ویکھیں، یقین صحابہ دا عقیدہ پختہ ویکھیں،
وہ کہندے نے نبی پاک انتقال تو بعد اپنے قبر شریف دے اندر نے ساڈا عقیدہ ہے کہ حضور قبر شریف چ رہ کے زندہ نے سن دے نے ویندے نے مشکل کشائی حاجت روائی فرما دے نے۔ اے عقیدے نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے اپنے انتقال تو پہلے اپنے جناب ساتھیاں نے وصیت کر دیتی کہ انج کرنا جس ویلے انتقال فرما گئے انتقال تو بعد اسے طرح کیتا انہوں نے غسل دیتا گیا اور نبیاں دے بادشاہ دی سنت دے مطابق سارے کم کیتے گئے۔ میں قربان جاواں چار پائی اٹھا کے پھر روضہ مصطفیٰ دے در اقدس تے رکھ دیتا گیا، وہ وصیت بھی پوری کیتی گئی۔ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ کیا گیا ھذا ابو بکر یستان سونیا، اے ابو بکر تو لاڈلا اے یار غار تو آڈا یار مزار بھی بننا چاہتا ہے۔ پیارے صدیق کہتے ہیں انج کہہ کے میری چار پائی سرکار دے روضے پاک در اقدس سامنے رکھ دینا اور انتظار کرنا، اگر بند دروازہ خود بخود کھل جاوے، کھلن تو بعد نبی پاک دا آواز آ جائے، قبر شریف روضے پاک چوں آواز آ جائے انہوں لے او میرے پہلو چ دفن کر دے او کتے نہیں کھڑنا۔ تے پیارے صدیق فرما دے نے اپنے یارانو نبی پاک دے صحابانو پھر انجی کرنا، اگر تو آڈے اس عرض کرنتے دروازہ بندی روے آواز نہ آوے، پھر جتھے تو اڈی مرضی ہے میں نو دفن کر دینا۔ ذرا توجہ کریں، انہوں نے یقین سی کہ اے میرا یار دنیا چوی لج پال سی، اپنے مزار چوی میری لج پالی فرمائے گا۔ یقین کامل دے نال کیا سی نا، اسی طرح ہی ہو کے رہا مسلمانوں توجہ کرو، امام الانبیاء خاتم الانبیاء علیہ تحیات و سناد در اقدس دے رکھ دیتا گیا اور اسی طرح وصیت کیتی گئی۔ بند دروازہ سرکار دے روضے پاک دا دیوبندی بھی پیا لکھدا ہے، وہابی بھی پیا لکھدا ہے، وہ سنی تے اگے ہی لکھ دینے کہندے سارے لکھ دینے اپنی کتاباں دے اندر خدا دی قسم ہے کہ دروازہ بند سی، دروازہ کھل گیا، روضے پاک قبر شریف دے وچوں آواز آئی ادخل الحبیب الى الحبیب، یار نو یار والے لے آؤ۔ ہائے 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 یار نو یار والے لے آؤ، کیونکہ یار یار دا مشتاق ہے، ان الحبیب الى الحبیب مشتاق، یار یار نو چاہندا ہے، اور کسے بننے نہ کھڑے ہو انہوں ادھر لے آؤ۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرت عائشہ صدیقہ ام المومنین رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے اے حالے میرے ابا جی نو دفن نہیں کیتا گیا، روضے پاک والی جگہ تے دفن نہیں کیتا گیا، بعض صحابہ کچھ خیالات کر رہے سن، بعض صحابہ کچھ خیالات کر رہے سن، مسجد نبوی والے صحابہ جاگ دے پینے، مینوں اونگ جئی آئیے، اونگ دی عالم چ آواز دتی گئی ہے ضم الحبیب الی الحبیب، حبیب نو حبیب والے یار نو یار نال ملا چھڑو۔ عائشہ صدیقہ کہنے کہ میں انج فوراں جاگی تے میں آکھا یہ آواز کیسی سی، اور بھی کسے سنی ہے؟ تے جس ویلے تصدیق کرائی نا تے صحابہ مسجد نبوی چ سارے ہی پکار اٹھے، اسی اپنے کناں نال آواز سنی، سارے نے کناں نال آواز، وہ کہندیاں نے اے جڑے الفاظ ہیں نا ضم الحبیب الی الحبیب، یہ میں عالم اونگ چ کناں نال سنی، عالم اونگ چ، عالم بیداری چ نہیں۔ تے جدو میں دوسرے کو تصدیق کرائی وہ کہندے اسی عالم بیداری چ سارے آواز سنی، مسجد نبوی چ آواز گونج رہی سی یار نو یار والے یار نو یار نہ ملا دیو۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ میں قربان جاواں کتنی سنگت اللہ دے حبیب نے انہوں نے عطا فرمائیے، کتے یار غار بنا لیا تے قیامت تک یار مزار بنا لیا۔ حضور فرما دے نے اے کسے پولج نہ رہ جاؤ، آؤ قیامت والا دن ہونا ہے، قبراں چوں سب تو پہلے حضور فرما دے نے میں اٹھنا،
قیامت والے دن جو قبراں چوں باہر نکلنا ہے نا مردے نے، سب تو پہلے حضور فرماتے نے اللہ پاک نے مینوں اٹھانا ہے، میں اپنے یار ابو بکر نو بھی اٹھانا ہے، میں اپنے یار عمر فاروق نو بھی اٹھانا ہے، کیونکہ میرے پہلو چ دونوں ہی دفن نے، میں اپنے یاراں نو اٹھا لینا ہے، جدوں اٹھا کے میں باہر زمین اتے آنا ہے، باہر دی دنیا چ آنا ہے، میں اپنے یار ابو بکر صدیق نو انج سجے ہاتھ نال پھڑ لینا ہے، عمر فاروق نو کھبے ہاتھ نال پھڑ لینا ہے۔ حضور فرماتے نے ہا کذا نبعثو یوم القیامہ، قیامت والے دن اسی طرح میں انہاں دی یاری نبھانی ہے تے میں میدان قیامت چ انہاں نو نال لے کے جانا۔ شان صدیق فاروق دا کی دساں، کیتا اللہ نے جناں دا اچا نشان۔ شان صدیق فاروق دا کی دساں، کیتا اللہ نے جناں دا اچا نشان۔ سبز گنبد دے اندر جو بچ دی ستھاں، طیبہ والے دے یاراں دے کم آ گئے۔ ہاں ایک ادھا شیر ہے، سارا شیر سناؤ نا۔ یہ پہلا مصرع آؤں کس نے تو دسو، چلو پھر صحیح انشاءاللہ، پھر صحیح کہتے ہیں۔ مسلمان حضرات توجہ کریں، امام الانبیاء خاتم الانبیاء علیہ تحیت و ثنا نے دیکھو اپنے پیارے یارانوں قیامت تک اپنے نال لٹایا ہویا ہے، اس جگہ تے لٹایا ہے جتے 70,000 فرشتہ رحمت دا صبح نو صلاۃ و سلام پیش کرنا سے آندائی، 70,000 فرشتہ شام نو آندائی، 70,000 معصوم فرشتیاں دی ڈیوٹی صبح نو ہے، 70,000 معصوم فرشتیاں دی شام نو ہے، جتے نبیاں دے بادشاہ تے 70,000 فرشتہ صلاۃ و سلام صبح نو شام نو پڑھ دائی، اس جگہ تے رحمتاں دے مرکز سے اللہ کریم نے حضرت ابو بکر صدیق نو عمر فاروق نو جگہ عطا فرمائیے۔ سبز گنبد دے اندر جو بچ دی ستھاں، طیبہ والے دے یاراں دے کم آ گئی۔ گج کے آکھو سبحان اللہ۔ میرے دوستو اگر چاہاں تے ہلے گھنٹہ 2 گھنٹے اور کٹ سکنا ہے، اتنی شدت گرمی ہے، لیکن نہیں، بعض ایسے بندے بھی ہوتے ہیں یار اسی فلانا کم کرنا فلانا، قاری افضال نے میرا ایک کوئی کام ہے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔
پیارے حبیب علیہ السلام تسل کا سن عطا فرما ساری طرف اپنی بارگاہ قبول فرما کریم رؤوف رحیم علیہ السلام و تسلیم کی مقدس بارگاہ تو بدن ہدیت نظرانہ دم پیش کرنے سوا انہوں نے بارگاہ قبول و رسول فرما انہوں نے صدقنا تمام انبیاء رسول ملائکہ علیہ السلام کی بارگاہ پیش کرنے قبول فرما سرکار دے تمہیں آپ دے والدین کریمین آپ کی ازواج مطہرات علماء راشدین صحابہ کرام اہل بیت کرام تمام شہداء عالم حضور سیدنا امام اعظم غوثیان رضی اللہ تعالیٰ عنہ دیگر اولیاء کاملین خاندان قادریہ نقشبندیہ سہربندیہ چشتیہ رشیہ صابریہ اللہ جتنے مومنین مومنات مسلمین مسلمات حاضر غیر میں سب نشواب اللہ فرما خصوصی طور پہ حاجی محمد یوسف صاحب دیگر حاجی برادران دے والدین مرحوم میں نشواب اللہ فرما انہاں دی قبر روشن تے مکمل فرما اس حاجی صاحب دے خاندان دے آج تک جتنے افراد ہیں جس کو بہت ہوئے نے یا اللہ اس وقت سب نہ عطا فرما روح زمین کے اندر جتنے بھی سنی بہت ہوئے یا اللہ سب کو شعب عطا فرما سبدیاں یا اللہ سبدیاں بخششاں عطا فرما اور اپنے پیارے حبیب کا صدقہ یا اللہ سب دوستوں کے حال دے رحم و کرم و فضل فرما یا اللہ ہر قسم کی پریشانی دور فرما سارے گناہ معاف فرما دنیا کی توفیق عطا فرما رزق حلال یا دولتاں تو سب دوستوں والا مال فرما حاجی محمد یوسف صاحب دیگر حاجی برادران سامعین حاضرین نیک مراداں نیک آرزواں نیک تمنا پوریاں فرما بار بار مقام کرما بیت اللہ شریف مدینہ منورہ کو دے حضراتیاں مقبول و منظور حاضریاں نصیب فرما یا الہنا فرما مصطفیٰ کے واسطے یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے مشہور حضرت شہید مسلم مشاہ کے واسطے کربلا رد شہید کربلا کے واسطے اے مولا اپنے پیارے حکیم کا صدقہ بیماران شفائی کامل عاجل عطا فرما یا اللہ جنہوں کو اولاد دے دیتے انہوں نے ایک سارے اولاد عطا فرما ہر قسم کی تندرستی دور فرما ہر مصیبت و نجات عطا فرما